اج جناب 10 محرم والے دن اج جناب 10 محرم دا دن آندا ہے ادھر جناب دودھ دیاں سبیلاں ادھر جناب شربت دیاں سبیلاں ادھر جناب کوڑے نو بادام کھوا کے ادھر جناب کوڑا چونک چ کھلار کے کتے جناب پنجا لگا کر کے اسی حسین نہ پیار کرنے ہاں حسین دے نال محبت کرنی ہے ابو بکر نہ پیار کر حسین نہ محبت کرنی ہے عمر نہ محبت کر حسین نہ پیار کرنا عثمان نہ پیار کر اے سارے میرے پیغمبر دے یار نے وفادار نے اج میں جناب اے بھی کہاں گا حکومت پاکستان نو کہ اسی محرم دے مہینے دے اندر امن رکھیا اسی امن نو برباد نہیں کرنا چاہندے مگر کل تک دا دن ہے جیڑا آصف علوی وہ جناب کتا کذاب جیڑا حضرت صدیق اکبر دے بارے پونکیا وہ صدیق دے بارے پونکے نقصان نہیں جے دے سکتا کل حضرت صدیق اکبر نو ایک کالے ناگ نے ڈنگ ماریا وہ کالا ناگ نہیں نقصان دے سکیا اے صدیق اکبر دے بارے پونکے نقصان دے نہیں جے دے سکتا مگر ساڑھے مسلمانہ دے ایمان نو للکاریا گیا ہے ساڑھے مسلمانہ نو کیا گیا ہے تو آڑے نبی دے صحابہ انج نے معاذ اللہ انہ دے بارے بکواس کی دی گئی ہے گالیاں کٹیاں گئی ہیں کل لاہور شہر دے اندر اگر انہوں جناب کل تک گرفتار نہ کیتا گیا مرکزی جمعیت اہل حدیث لاہور شہر دے زیر اہتمام ریلیاں نکالیاں جان گیا بلکہ ریلیاں نہیں ریلے خون گے کل اسی جناب انہ دے جڑے جلوس نے انہوں نے بند کر چھٹاں گے پھر امن خراب ہوئے گا 11 پرچے ہو چکے نے دے ہوتے مگر انہوں پکڑیا نہیں جاندہ حضرت صدیق اکبر دے بارے بکواس کی تھی انہوں جناب سزا نہیں دیتی جا رہی کوئی گل نہیں جناب انہوں نے کوئی نہیں اگر کر لیتا ہے معافی دے چھڑو میرے باپ دے بارے اگر کوئی بکواس کرے میں انہوں معاف نہیں کر سکتا آج صدیق اکبر دے بارے کوئی بکواس کرے میں کس طرح معاف کراں ایس کر کے میں کیا کرنا وہ جیڑا حق نہیں ماندا حیدر نو وہ ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا عمر دا جناب منکر ہے وہ بشر اجیس دین تے نہیں آیا جیڑا سچ نہیں ماندا صدیق دے سچ نو تے پھر سچ زمین تے نہیں آیا صدیق اکبر جدو جناب مدینہ دے اندر مسجد نبوی دے سارے دروازے جڑے مسجد دے اندر آندے سن انہاں نو بند کر دیتا گیا نبی پاک نے فرمایا سوائے صدیق دے سارے دروازے بند کر چھڑو صدیق دے ہووے جنہوں رب صدیق کہندا ہے جنہوں نبی پاک صدیق کہندے نے او دے بارے بکواس کر کے کہے کہ جی صدیق اکبر انجے معاذ اللہ حضرت صدیق اکبر دے بارے بولن والے دی اسی زبان کٹ کے پھینک چھٹاں گے مگر صحابہ دا جناب اسی گستاخ اس دنیا چ نہیں جڑانداں گے صحابہ دے بارے اسی علیہ مر نہیں گے اسی مسلمان زندہ ہاں غیرت مند ہاں اسی جناب جیڑا بھی صدیق اکبر دا گستاخ ہوئے گا انہوں جناب سزا دعا کر کے رہاں گے صدیق کون صدیق ہے ابو بکر میری جان ہے عمر میری شان ہے عثمان میری آن ہے علی میرا ایمان ہے تے جیڑا انہ دے ہوتے گندی زبان نہ پونکے او اتھے بھی بے ایمان ذلیل و رسوا ہوئے گا اللہ دی قسم اٹھا کے کہنا کل قیامت والے دن بھی ذلیل ہوئے گا ایس کر کے صدیق اکبر دی شان آج بھی زندہ باد ہے کل بھی زندہ باد ہے آصف علوی جیسے کئی کتے آئے نے جنہاں نے جناب صحابہ دی شان دے اندر گستاخیاں کی ہیں مگر صحابہ دا شان کل بھی زندہ باد تھی آج بھی زندہ باد ہے پھر جناب ایک اور اٹھیا کہندہ کہ یہ مولوی کہتے ہیں یہ لوگ کہتے ہیں اے ذاکر دے لفظ نے کہندہ مولوی کہندے نے اے مسلمان لوگ کہندے نے کہ اللہ مشکل کشائے اللہ حاجت روائے اگر اللہ مشکل کشائے تے حاجت رواسی دے اپنے نبی دے دندانوں کیوں نہ بچان آیا ایسے ایسے جناب گلہ کر دینے اسی دے تھے تک اے بھی کہاں گے حکومت پاکستان دے اگے کہ عمران خان صاحب اے زلفی بخاری فواد چودھری اے دوجے تیجے جڑے ہر گل دے اندر ٹنگ پھساندے نے ایتھے انہاں نو کی موت پہ گئی ہے صحابہ دا گستاخ
سریام پھیڑیا ہے تے ادھر جناب جڑے صحابہ دا شان بیان کر دے انہاں دیاں زبان بندیاں کر رہے ہو. لہذا اس ملک دے اندر اگر امن چاہندے ہو صدیق اکبر دے غلاماں دے نال پیار کرنا پے گا, عمر دے غلاماں نال محبت کرنی پے گی, علی دے غلاماں نال پیار کرنا پے گا, عثمان دے جڑے غلام نے انہاں نال محبت کرنی پے گی. جڑے حضرت ابو بکر عمر عثمان نو گالیاں کٹ دینے انہاں نو سمجھایا جاوے, انہاں نو سکھایا جاوے, انہاں نو دسیا جاوے کہ 2 کتاباں پڑھ کے سب کچھ نہیں لب جاندا. قرآن ترجمے نہ پڑھ لو, مسلم پڑھو, بخاری پڑھو, ترمذی پڑھو, ابن ماجہ پڑھو. جدو انہاں کتاباں نو پڑھو گے تو انہوں نبی دے صحابہ دا شان سمجھ آ جائے گا. اگر سمجھنا ہوئے قرآن دی ایک ہی آیت کافی ہے, محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. آپس دے اندر محبت کرن والے, آپس دے اندر پیار کرن والے, کافراں واسطے ننگی تلوار بن جان والے ہے نے میرے پیغمبر دے صحابہ آپس چ پیار کر دینے, محبت کر دینے, کافراں واسطے ننگی تلوار بن جان والے. ایسے طرح جناب اسی حکومت پاکستان دے کے مطالبہ کرنے ہاں امن خراب نہیں کرنا چاہتے. اگر انہاں نو تسی سزا نہیں دو گے, اگر انہوں آج شام تک پکڑ کے جیل دے اندر نہیں سٹو گے پھر امن خراب ہوئے گا. اسی نہیں چاہتے کہ ساڈے پاکستان دا امن خراب ہوئے. ایسے انہوں پکڑیا جائے جڑے صحابہ دے بارے بکواس کر دینے. اللہ کو دعا ہے جو سنیا جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے.